سیانے کہندے آ بئی چنگا رشتے دار تے چنگے سجن بیلی، ایہہ ٹوماں طرح ہوندے آ بئی کتے اوکھے ٹائم تے کم آ جاندے۔ ایہہ مخلص ہون نا تے دھی پت دا رشتہ کران واسطے وچولے دی لوڑ ای نہیں پیندی، گھرے بیٹھیاں ہو جاندا۔ پر اج کل دے جیہڑے رشتے دار تے بیلی، اوہ تاں ہویا ہوایا جا کے تڑا دیندے، ہیں۔ تے جیہڑے وچولے آ، ایہہ نرا جھوٹ طوفان دا نام آ، ایہناں دے چہریاں توں نور اڈیا پیا۔ وچولے دا کرایا ہویا رشتہ اک گھر نوں بھوگنا پے جاندا۔ ایہناں نوں تاں ہوندی اپنی فیس نال، کوئی 1000 ودھ دے دتا کسے نے، اوہ ماڑا وی چنگا، جے کسے نے گھٹ دے دتا، اوہ چنگا وی ماڑا۔ گلاں دی کھٹی کھانی ایہناں نے۔ ایہہ دکھاندے سجی آ تے ماردے کھبی آ۔ میں تاں اک وچولا دیکھیا تے اوہ میرا تاں دل ای بڑا دکھیا۔ اوہ جھولے دے وچ تے اوہ دھیاں بھیناں دیاں تصویراں لئی پھرے۔ میں آکھیا یار، ساڈے تاں پنجاب دی روایت ای ہے نہیں سی، لوک دھیاں والے مجبور آ تے ایہہ مجبوری دا فائدہ چکدے آ۔ ایداں دے وچولے جدوں مردے آ تے اوہ قبر چوں آوازاں آندیاں، گھر دے سمجھدے پتہ نہیں جیندا دفنا اے۔ اوہ اک وچولا سی تے اوہنے پیسہ بڑا کمایا، منڈے باہر گھلا تے، تے جدوں مریا گھرے کلا سی، کول مراثی بیٹھا سی تے اوہدی جان بڑی اوکھی نکلی۔ جدوں منڈے آئے، جنازہ جنوزہ پڑھ کے تے اوہ مراثی نوں کہندے کہ دادا سنا، ساڈے ابے دی کیویں جان نکلی؟ کہندا جدوں دا تہاڈے ابے نوں مردا دیکھیا تے میرا تاں مرن توں دل ای چڑھ گیا۔